پر وہی گل اقبال فرماندا ہے، کلندر لاہوری فرماندا ہے، میں کافر دے مومن دا فرق لبدا پھردا سا، دریا دے کنارے دے پھر رہا ہاں، پریشان ہاں، ایک دم حضرت خضر ظاہر ہو گئے، مینوں فرماندے نے اقبال کی لب رہا ہے؟ میں عرض کیتی سونیا میں کافر مومن دا فرق پیا لبنا وا، وہ آندا چھڈ میں تینوں دو لفظاں دس دینا وا، وہ دس سونیا کی فرق ہے؟ فرمایا کافر کیجے پہچان کے، کافر کیجے پہچان کے، آفاق میں گم ہے، کافر کیجے پہچان کے، آفاق میں گم ہے، مومن کی یہ پہچان کے، گم اسی میں ہے آفاق۔ ادھر ویکھ ہن کھچ دی گل سناواں، سیدنا پیر پیران پیر دستگیر غوث پاک میران دی، آپ جا رہے ہیں، ہزاراں مرید نال نے، قدماں دے پیچھے پیچھے نے، آپ تشریف لے جا رہے ہیں، دل دے اندر خیال، توجہ، کسے مرید دے دل وچ خیال آ جائے آپ دے پیچھے بڑی دنیا بھی پھرتی ہے، ایک دم سارے بندے نس گئے، حضور کلے ہی رہ گئے، مرید دے دل وچ پھر خیال آیا یہ کی بنیا تے سارے جاندے رہے، تھوڑی دیر تو بعد پھر سارے قدماں اکٹھے ہو گئے، میرے پیر موڈے دے ہاتھ رکھ کے غوث پاک فرماندا ہے کی سوچدا پھرنا ہے، لوکاں دے دل فقیر دیاں دو انگلاں دے وچ ہوندے نے، بھاویں انج چا پھیرن بھاویں انج پھیرن، جدوں تو آکھے کنا مجمع ہے میں دل وچ اپنے پھیریا ہے، سارے بھج گئے نے، جدوں تو پھر سوچیا ہی میں پھر دل وچ ارادہ کیتا ہے، سارے قدماں وچ آ گئے نے، معلوم ہویا فقیر دے دل دے عشق دی چھک کے بھاری پوری دا کوئی چکر نہیں، توجہ ہے، پر آپ دے دور ہی بڑے نکل گئے، اللہ دیا بندیا، ہائے ہائے ہائے، ساڈا سونا کلندر اقبال کلندر اقبال دا پیر فرماؤں ہے، رومی مثنوی رومی والا فقیر، جہدے بارے اقبال فرماؤں ہے علاج آتش رومی کے فیض میں ہے، علاج آتش رومی کے سوز میں ہے تیرا، تیری خرد پہ ہے غالب فرنگیوں کا بس، کہندا انگریزی منتر تیرے چل گیا مسلمان، جے تیرا علاج ہو سکتا ہے تے مولا روم تے درد تے سوز نال ہی ہو سکتا ہے، آپ فرماندے نے ظاہر اشراف آرد با چرخ بات نشی آمد محیط حق چرخ، فرماندے نے فقیر ویکھن بڑا ہی کمزور لگتا ہے، اینا کمزور لگتا مچھر بوالیاں دے چکر پیا دے، پر فرمایا تینوں دے اندر دا پتہ نہیں، فرمایا ظاہر ایڈا کمزور لگتا ہے فقیر دا کہ مچھر انہوں چکر دے، جے اندر ویکھیں تے فرمایا 7 آسمان اس دے دل دے پاسے پائے ہوندے، توجہ نہیں فرمائی، ہن پوچھ نہ دو کتھوں لیا جے نور، اے دیوا کیویں چمکیا ہے، باطن دا دیوا، ہر فقیر آکھے گا، ہر کمال آکھے گا، ہر خیر بولے گا،
دسے گا میں اس چراغ تو جنوں رب نے آخیا سراج منیرا او چشتیا جڑا ظاہری حسن یہ تے باطنی دی گل کی نا اندر والے دی جڑا ظاہری حسن و جمال ہوندا ہے یہ بھی اوتھے ہی لبدا ہے دس دیا میرا اج دی رات دے وچ ذکر آ جائے گا ہاں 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 قربان جاواں ادھر ویکھ بھاویں حسن یوسف ہوے بھاویں حضرت موسیٰ دا نور والا ہاتھ ہوے پاؤندے سن کچھ مبارک وچ ہاتھ پاؤنا کھبے پاسے دل والے پاسے ہاتھ پاؤنا باہر کڈنا دے 14ویں دے چن وانگو چمکدا بیضاء من غیر سوء بیماری نہیں پھل بیری نہیں چٹا ہے نہیں چٹا چن وانگو اے موجزہ سی کھبے پاسے ہاتھ کیوں پاندا سن دل والے پاسے پوا کے رب دسدا سی کوئی انہاں دے دل دا کی حال ہونا ہے دل دے اتوں ہاتھ رکھدے نے چمکن ڈے پیندا ہے تے دل دا کی حال ہونا ہے خیر ادھر ویکھ انہاں نو ہاتھ لبا ہے اوے ایتھے ذرا توجہ فرماویں گل کرن لگا کر دے ہاتھ ہاتھ یہ بھی بندے دے انسان دے حضرت موسیٰ کلیم آدم دی اولاد نے انہاں دا بغل وچ ہاتھ پان نال جے نور بن جاندا ہے تے نہ مننے کافر ہو جاندا ہے کیونکہ اللہ دا قرآن ہے تے جے سنی چاکھے محمد سارا ہی نور